السلام علیکم دوستو۔ دوستو، میری طرفوں تمام پاکستان نوں جشن آزادی مبارک۔ سب نوں جیسا کہ معلوم ہے کہ اج 14 اگست پاکستان دا بہت ہی شاندار اور وڈا دن ہے۔ اس دن نوں پاکستان دا اسی پیدائشی دن وی آکھ سکدے ہاں۔ دوستو، پاکستان بنیا 76 سال کمپلیٹ ہو گئے نیں تے ایہہ ملک بننا نال ایہہ ملک کس طرح بنیا، ایہدی سٹوری کس طرح، سب نوں معلوم ہے، ٹھیک ہے، نالج ہونا ساریاں نوں۔ دوستو، ایہہ ملک دا خواب حضرت علامہ اقبال رحمۃ اللہ علیہ انہاں نے دیکھیا تے ایہہ پایۂ تکمیل تک پہنچاؤن واسطے انہاں دے بہت ہی پیارے دوست حضرت قائد اعظم رحمۃ اللہ علیہ انہاں نے پایۂ تکمیل تک پہنچایا۔ انہاں نے اور انہاں دی ٹیم نے دن رات انتھک محنت دے باوجود جناب عالی، اوہ رات سی 1947 دی رات، 14 اگست والا دن سی۔ پاکستان قوم آزادی دے نعرے نال گونج اٹھی اور ساڈا ملک آزاد ہویا۔ دوستو، حضرت خادم حسین رضوی رحمۃ اللہ علیہ، انہاں دے ہر بیان وچ ایہہ سنیا سی، انہاں کہیا کہ تسی ایہہ پاکستان نرا ایہہ ویکھدے پئے ہو نا 75، 76 سالاں وچ کہ پاکستان بن گیا جی، 14 اگست والے دن ہونا، آزادی خوشی نال مناؤنی۔ ٹھیک ہے، آزادی مناؤنا چاہیدی ہے، ساڈے واسطے بہت ہی سندر اور خوشی والا دن ہے کہ پاکستان اس دن بنیا ہی، پیدائشی دن جیہا، یعنی کہ ساڈے واسطے اک قسم دے اعزاز ہے کہ ساڈا پاکستان آزاد ہویا ہی، ساڈی اک علیحدہ ریاست بنی آئی، علیحدہ ساڈا اک ملک بنیا ہی۔ ٹھیک ہے جی۔ اوہ فرماندے سن کہ ایہہ نہیں کہ تسی راتی سو گئے ہو تے صبح اٹھ گئے ہو جی، ملک بن گیا جی۔ ایہدے واسطے کئی، انہاں کہیا، قربانیاں ہوئیاں نیں۔ دن رات انتھک محنت دے باوجود ایہہ جناب عالی تاں جا کے کئیاں سالاں بعد وجود وچ آیا پاکستان۔ ایہدی کئی سٹوریاں اور ہسٹریاں علماء فقہاء وی فرماندے نیں کہ ہور وی کافی سٹوری نال کتاباں بھریاں پئیاں نا، جدید دور ہے اج کل۔ لہذا دعا ہے اللہ پاک ایہدی، ساڈے ملک دی اور ایہدی عوام دی حفاظت فرمائے اور سن تمام مسلمان بھائیاں نوں اور اپنے پیار نال، حسن سلوک نال رہن دی توفیق عطا فرمائے۔ دعا ہے اللہ پاک ساڈے ملک نوں مزید کامیابیاں اور بلندیاں عطا فرماوے۔ آمین۔